السلام علیکم، السلام علیکم۔ اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے۔ جتھے جتھے وی ہے او، وسدے رہو، ہسدے رہو۔ تہانوں رب سارے جہان دیاں خوشیاں دیوے۔ تے میں نا اک تازہ، بالکل جیویں شوکت آہندا ہوندا، چوہندی چوہندی سجری، نویں نکور اک غزل لکھی ہے۔ تے میرے جیہڑے نیں مسعود صاحب میرے سامنے بیٹھے، ذرا کیمرے دے اگے نئیں، اوہ مینوں صاحب مینوں نظر آؤن ڈئے نیں، اوہ میری حوصلہ افزائی کرن ڈئے نیں۔ تے اج اوہناں دے آکھن تے میں ترنم نال وی پڑھن لگا غزل۔ جی، بسم اللہ۔ تے جے کم چل گیا نا شوکت، جی، تے فیر بہہ جا بہہ جا ہو جائے گی، فیر میں نا کوشش کراں گا ترنم پڑھا کراں۔ جے اج کم چل گیا، کیوں مسعود صاحب نیں بڑے وڈے نقاد، ایہہ محقق نیں۔ صحیح۔ ایہہ بڑے مضمون لکھدے نیں، ایہناں دا بڑا تنقید تے عبور ہے۔ جی۔ ایہناں نے پاس کر دتا نا، تے مہر صاحب تے کر ہی دین گے، منت کر کے اوہناں کول کر لاں۔ مہر صاحب تے چوہدری صاحب نے، چوہدری فاروق صاحب وی کر دین گے تے مہر محمد وارث صاحب وی کر دین گے، اوہناں دے پیراں نوں پھڑ لاں گے۔ مسعود صاحب ولوں پاس ہو گئی نا۔ مسعود صاحب، اجازت ہے؟ بالکل سر، ارشاد، ارشاد۔ تازہ ترین غزل ہے جی۔ جی۔ میں سچ آکھاں بھجن خاکھاں۔ واہ واہ۔ میں سچ آکھاں بھجن خاکھاں، واہ، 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 واہ۔ کسے نوں کیوں برا آکھاں۔ واہ، واہ، واہ۔ میں سچ آکھاں بھجن خاکھاں، واہ، واہ۔ کسے نوں کیوں برا آکھاں۔ واہ۔ جے قسمت وچ نئیں ناکھاں، واہ، کسے نوں کیوں برا آکھاں۔ واہ، واہ۔ جے قسمت وچ نئیں ناکھاں، واہ، واہ۔ کسے نوں کیوں برا آکھاں۔ واہ، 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 واہ۔ کوئی گل کرن توں پہلاں میں اپنا آپ تے ویکھاں۔ واہ، واہ۔ کوئی گل کرن توں پہلاں میں اپنا آپ تے ویکھاں۔ واہ، واہ، واہ۔ میں کیہڑا نیک تے پاکھاں، واہ، واہ۔ کسے نوں کیوں برا آکھاں۔ واہ، واہ، واہ۔ میں کیہڑا نیک تے پاکھاں، واہ، واہ، واہ۔ کسے نوں کیوں برا آکھاں۔ واہ، واہ، واہ۔ میرا تن من تے دھن جس دا، واہ۔ میرا تن من تے دھن جس دا، واہ۔ اوہ میں، میرا تن من تے دھن جس دا، اوہنوں احساس نئیں میرا۔ واہ۔ میرا تن من تے دھن جس دا، واہ۔ اوہنوں احساس نئیں میرا۔ واہ، واہ، واہ۔ میں اس دے واسطے خاکھاں، واہ، کسے نوں کیوں برا آکھاں۔ واہ، واہ، واہ۔ میں اس دے واسطے خاکھاں، واہ، واہ، کسے نوں کیوں برا آکھاں، کسے نوں کیوں برا آکھاں۔ واہ، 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 بالکل۔ کتوں اٹھن، شوکت صاحب، جی، جی۔ کتوں اٹھن پئے حلے، واہ، واہ۔ کئی لٹن پئے بلے۔ ایہہ محاورے دا استعمال جے۔ واہ، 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 واہ۔ ہاں جی۔ حلے اٹھن تے بلے لٹن۔ ایہہ محاورہ شوکت، تینوں کسے محاورے تے میں تہانوں دساں گا۔ واہ، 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 واہ۔ کتوں اٹھن پئے حلے، کولوں لنگھ جان نا کھشبوواں لے کے تے حلے ہی اٹھدے نیں۔ واہ، واہ، واہ۔ کتوں اٹھن پئے حلے، واہ، واہ۔ کئی لٹن پئے بلے۔ واہ، واہ، واہ۔ میں نیچاں وانگ کیوں جھاکاں، واہ۔ کسے نوں کیوں برا آکھاں۔ میں نیچاں وانگ کیوں جھاکاں، کسے نوں کیوں برا آکھاں۔ نکما ہاں، نکارا ہاں، واہ، واہ۔ میرے توں لوک سب چنگے۔ واہ، واہ، واہ۔ نکما ہاں، نکارا ہاں، واہ۔ میرے توں لوک سب چنگے، واہ، واہ۔ میرے توں لوک سب چنگے۔ واہ، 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 واہ۔ وارث صاحب، کسے لئی میں وی تے خاص آں، واہ۔ کسے نوں کیوں برا۔ مہر وارث لئی میں شعر مڑ کے پڑھنا۔ جی، واہ، واہ۔ نکما ہاں، نکارا ہاں، واہ، واہ، واہ۔ میرے توں لوک سب چنگے، کسے لئی میں وی تے خاص آں، واہ، واہ۔ کسے نوں کیوں برا آکھاں، کسے نوں کیوں برا آکھاں۔ شوکت خوش ہو گیا تے مینوں وصول ہو گیا سب کجھ۔ نہ تناں وچ نہ 13 وچ مینوں اوہنے نہیں رکھیا۔ واہ واہ۔ نہ تناں وچ نہ 13 وچ مینوں اوہنے نہیں رکھیا۔ ہر اک اپنے توں بے آساں، واہ، کسے نوں، واہ واہ، کیوں برا آکھاں کسے نوں۔ جدوں اپنیاں تے امید نہیں، جی جی، جدوں اپنے تے کسے نوں برا آکھن دی کی لوڑ اے؟ واہ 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 واہ۔ ہر اک اپنے توں بے آساں، کسے نوں کیوں برا آکھاں۔ واہ واہ۔ مسعود صاحب، آخری بند جے۔ جی جی۔ کسے دا کی قصور انور، واہ واہ، جدوں اپنا ای نہیں اپنا۔ واہ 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 واہ۔ کسے دا کی قصور انور، جدوں اپنا ای نہیں اپنا۔ واہ واہ واہ۔ کسے دا کی قصور انور، جدوں اپنا ای نہیں اپنا۔ واہ واہ واہ۔ ندی تے آ کے وی پیاساں، کسے نوں کیوں برا آکھاں۔ ندی تے آ کے وی پیاساں، کسے نوں کیوں برا آکھاں۔ جے قسمت وچ نہیں ناکھاں، کسے نوں کیوں برا آکھاں۔ میں سچ آکھاں بھجن خاکھاں، کسے نوں کیوں برا آکھاں، کسے نوں کیوں برا آکھاں۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔